آہ دیکھو بھا جی، آہ جیہڑی گڈی کل وجی اے، آہ دیکھو نقصان ہویا جیہڑا۔ اس کا 50,000 روپے ہو گیا۔ اک گڈی تے کپڑا نہیں پاؤنا جی۔ ٹھیک اے۔ دوسرا گڈی دھوانی نہیں جی۔ السلام علیکم جی دوستو، کی حال چال اے؟ امید آ کہ سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ یار تسی پچھلے ولاگ چ دیکھیا ہونا وا تے گڈی لے کے گئے سی یار، اوہ تھوڑا جیہا نقصان جیہا ہو گیا۔ تے باقی یار انشاءاللہ نا اسی ہن صحیح کروان جا رہے آں تے دیکھدے آں کنے پیسے لگدے آ، کی حساب کتاب آ۔ تے نقصان تے جیہڑا اوہ نصیباں جیہڑا ہونا سی، ہو ای گیا وا۔ تے باقی انشاءاللہ اسی جا رہے آں، پہنچ کے تہانوں اگلا پروسیجر دکھانے آں۔ اوکے۔ لو بھائی، آہ سامنے ورکشاپ اسی پہنچ گئے آں۔ آہ دیکھو بھا جی، آہ جیہڑی گڈی کل وجی اے، آہ دیکھو نقصان ہویا جیہڑا، کروانے آں انشاءاللہ۔ صفائی کرتے ہو جائے گا۔ لو بھائی، مکینک نوں پچھیا، اوہ کہندا یار ٹائم نہیں ہے فی الحال، تسی گڈی دے جاؤ۔ اسی کہیا چلو یار اسی فیر آواں گے، تے کم تھوڑا جیہا لمبا ہیگا وا۔ اسی کہیا چلو یار ساری شاور کروا دئیے، سارا رنگ کروا دئیے۔ باقی انشاءاللہ تہانوں دسدے آں کی فائنل ہوندا وا۔ فیر لائق ہون جیہڑا شیڈ نہیں بدلو گا۔ ایہنے جدوں چیز اک نمبر لگنی اے نا، اوہدی بھائی گارنٹی وی ہونی اے، لائف وی ہونی اے، صحیح اے۔ وقتی طور تہانوں مطمئن کر داں کہ 2-4 مہینیاں بعد آہ چیز ہو جائے گی۔ لو بھائی، ایسٹیمیٹ اسی لوا لیا وا۔ A few moments later. لو بھائی، ایہہ دوسری ورکشاپ اسی آ گئے آں تے اک ورکشاپ والے کول ایسٹیمیٹ لے لیا تے اوہ تے پیسے بہت زیادہ منگدے سی تے ہن دوسری تے اسی آئے آں۔ دیکھو ایہہ کی کہندے آ، فائنل کر کے تہانوں دسدے آں انشاءاللہ کنے کو دا موٹر پیا۔ ٹھیک اے، گڈی ایتھے کھلار دتی اے اسی تے دسدے آں۔ پینل بھی اندر گیا ہوا ہے۔ پینل کرنا ہے یا ایسے فٹ کرنا ہے؟ نہیں، نہیں، پینل میں تھوڑا۔ فی الحال کتنے پیسے بتائے؟ 6000۔ پینل بھی فٹ کرنا ہے نا؟ ہاں، نہیں، وہ تو ڈینٹ تھوڑا سا نکالنا پڑے گا۔ آپ کیا کہتے ہیں؟ وہ اس کا 50,000 روپے ہوگا، فل ڈینٹ۔ اس میں کیا کیا؟ اس میں پینلوں کے پیس لگنے ہیں گلے ہوئے، اب یہ نہیں پتا کتنے گلے ہیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اور ڈینٹنگ ساری ہوگی، اور سائیڈوں کی، دروازوں کی فٹنگ کھول کے دینی ہے، اگلی پچھلی لائٹنگ کھول کے دینی ہے، یعنی کہ رنگ کرنے والی کھول کر کے۔ لو بھا جی، گڈی دا ہو گیا فائنل، اسی گڈی دے دتی آ۔ ہن اسی جا رہے آں پیدل، کیونکہ 2 دن the time لیا اوہناں، ڈوما جیہڑا پینا سی پے گیا۔ 2000 years later. بھائی، تہانوں پتہ گڈی دا جیہڑا نقصان ہویا سی، اوہ ٹھیک کران واسطے دتی سی تے ایتھوں لین آ گئے آں۔ دیکھو تسی، گڈی تے بھائی ریڈی ہو گئی اے۔ ایتھوں ہی تسی دیکھیا ہونا وا، واہوا سارا نا ڈینٹ جیہا پیا سی تے باقی ریڈی ہو گئی انشاءاللہ۔ ہاں جی بھائی، اوکے اے؟ جی بھائی، مسئلہ اوکے جی۔ کی کہہ رہے تسی، کی نہیں کروانا ایہنوں؟ اک گڈی تے کپڑا نہیں پاؤنا جی۔ ٹھیک اے۔ دوسرا گڈی دھوانی نہیں جی۔ ٹھیک اے۔ تیسری انجوائمنٹ جی۔ اوکے جی۔ لو بھائی، سن لیا تسی، ایہہ ہدایت تے تسی عمل کرنا تے باقی انشاءاللہ ہن اسی نکلدے آں۔ شکر اللہ دا اینا نقصان نہیں ہویا سی، جنا وی ہے بہتر ہو گیا، یس ماحول ہو گیا۔ دیکھو تسی۔ لو بھائی، سانوں اجازت دیو فیر۔ ہیں بھائی؟ بڑی مہربانی، بہت شکریہ۔ ہور حکم جی؟ بہت مہربانی۔ لو بھائی، اسی نکلیے ہن، اللہ خیر کرے۔ لو بھائی، اسی ورکشاپ چوں نکل آئے آں، باقی اللہ خیر کرے، ہن گھر جانے آں۔ تے چینل نوں جیہڑا نا سبسکرائب کریو تے لائک تسی کر ہی دیو۔ باقی انشاءاللہ ملدے آں اگلی ویڈیو دے وچ۔ تے تعاون کریا کرو یار بھرپور، تہاڈے واسطے اینی محنت کری دی آ۔ تے ساڈا بھائی ہن جا رہیا گھر۔ Okay. Love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left.